اللہ دے پاک پیغمبر اپنی زبان تو فرماتے نے کاش کتے اج میرا ابو ہوندا میں اپنے دکھ اپنے ابو نال شیئر کر لیندا جان دیو نا میرے پیغمبر دی ولادت تو پہلا اللہ دے نبی دنیا اللہ دے نبی دے والد محترم دنیا تو رحلت فرما گئے نے اور جدو 6 سال دی عمر ہوئی ہے نا ادو ماں بھی دنیا تو چلیاں گئیاں نے اللہ اللہ سبحان دے پہ نال آندے نے کاش کتے اج میرا ابو زندہ گندا کاش کتے میری امی زندہ گندی اللہ کتے منو ویرا عطا کر دیندا کوئی میری سگی بہن ہوندی میں اپنا دکھ دے نال شیئر کردا جان دیو نال ماں باپ دیاں لوڑاں بندہ دنیا دے کسے حصے اندر بھی گئے عمر دے کسے حصے اندر بھی گئے ماں باپ دی یاد آئی جایا کر دیئے نا ماں باپ دیاں محبتاں بندے نو یاد آیا کر دیاں نے تائیں تے کلہ والے نے جکے آئے نا جڑکی نا یتیم کی زینو جڑکی نا یتیم کی زینو جڑکی نا یتیم کی زینو ماما باج یتیمات آئیں آس امید نکائی ماما والے ماما دیول ہت سو سو فریاد کرن ماما والے ماما دیول ہت سو سو فریاد کرن مویاں ماما والے آپ رو کر چپ کر جاون اللہ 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 دے پاک پیغمبر آنسو بگاندے نے ماں بھی یاد ہوندی تے باپ بھی یاد ہوندہ ہے ویرے دی بھی کمی محسوس ہوندی ہے بہن دی بھی کمی محسوس ہوندی ہے